ماں حسین دی بڑے تراز بہت سونا پترا حسین دا علی اکبر جتنا ہی سونا اتنا ہی اوکھا نانے دی عمر زین تو لہایا کئی دفعہ علی اکبر مولا حسین دے کولائن فرمیندن بابا مینو جنگ دی اجازت امام فرمیندن اکبر تو میدان ٹر جاویں تو میرے نانے محمد دیاں شکلہ نہ بچڑے اکبر میں تینو وینا مینو نانے دی چہرے دی زیارت ہو وندی ہے میں تینو میدان کی میں ٹورا اوکھی حسین نے اجازت دیتی شہزادہ علی اکبر نو گھوڑا امام نے خیام دے وچ منگایا چاؤں گردو بیبیاں نے پتھراں دا ماتم اے واحد میدان کربلا دا شہید ہے جندہ گھوڑا میدان چاہے علی اکبر دا گھوڑا خیام دے وچ تا سجی باں حسین دے سرتے طبیبیاں دے نا حسین نے چاونا شروع کیتے سب تو پہلے فرمیندے نما دی جائی زینب جلدی آؤ میرا اکبر میدان پیا ویندے فرمیندے کلثوم جلدی آؤ میرے نانے محمد دیاں شکلہ میدان پیا ویندے فرمیندے رقیہ جلدی آؤ میرا سہارا میدان پیا ویندے آخر دن سکینہ جلدی آؤ میرا اکبر میدان پیا ویندے بھائی فرمیندے رباب جلدی آؤ میرا بچڑا میدان پیا ویندے میدان کربلا دا پہلا جوانے جندے گھوڑے دی واگ حسین آپ نپی ہوئی شبیر دی آواز پیا دیے چڑھا غریب بابا چڑھا بڑھائے اکبر 17 قدم پچھا ہٹے پہ فرمیندن بابا میں کچھ شرم آدھے تو سبیو میں پترا مولا دی آواز آندھی ہے بچڑا سمجھ کے نہ